پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیریوں کو اپنا حق خود ارادیت دا مطالبہ کرنے دے اتے بھارتی غیظ و غضب دا سامنا کرنا پہ رہا ہے۔ بھارتی فوجی لوکاں کو آزادی دا مطالبہ کرنے دے اتے بڑے پیمانے دے اتے چھاپے مار رہے ہیں اور گرفتار کر رہے ہیں۔ بھارت مقبوضہ جموں کشمیر دے لوکاں کو اقوام متحدہ دے لازمی رائے شماری دا مطالبہ کرنے دے اتے اجتماعی سزا دا نشانہ بنا رہا ہے۔ اقوام متحدہ دی قرارداداں سن کشمیریاں دے صواب رائے دے ذریعے اپنے مستقبل دا فیصلہ کرنے دے حق کو برقرار رکھیا ہوا ہے۔ بھارت جموں کشمیر وچ رائے شماری نہ کروا کے کئی سالاں دی اقوام متحدہ دی قرارداداں دی سراسر خلاف ورزی کر رہا ہے۔ کشمیری عوام مقبوضہ جموں کشمیر وچ رائے شماری دے واسطے قربانیاں دے رہے ہیں۔ بھارت ویشیانہ ہتھکنڈا دا سہارا کہن کے کشمیریاں دے جذبہ آزادی کو نہ اس سے پہلا ختم کر سکیا اور نہ آئندہ ختم کر سکسی۔ بھارتیہ جنتا پارٹی سن شکست دی وجہ تے اقوام متحدہ دی طرف تے تسلیم کیتا ہوا متنازع علاقہ جموں کشمیر وچ رچائے جانے والے پارلیمانی انتخابات تے ڈرامے وچ وادی کشمیر وچ اپنا کوئی بھی امیدوار کھڑا نہیں کیتا، جس دے اوتے لوکاں سن انہاں کو سخت تنقید دا نشانہ بنایا ہے۔ گزرے 28 سالاں وچ یہ پہلا موقع ہے جد بی جے پی سن وادی وچ اپنا کوئی بھی امیدوار کھڑا نہیں کیتا، اور یہ فیصلہ ایک ایسے وقت اوتے سامنے آیا جد بی جے پی دفعہ 370 دی منسوخی دے بعد وادی کشمیر وچ حالات معمول دے اوتے آنے دے بلند و بانگ دعویٰ کر رہی ہے۔ آخنے والاں دا خیال ہے کہ بی جے پی دے امیدواراں دی غیر موجودگی مسلم اکثریتی علاقے وچ اس تے شکست تے خوف دی عکاسی کر دی ہے، لہذا عالمی برادری جموں کشمیر دے اوتے اقوام متحدہ دی قرارداداں دے اوتے بھی عمل درآمد کرنے وچ بری طرح ناکام نظر آ رہی ہے۔ اقوام متحدہ دا فرض بنتا ہے کہ وہ تنازع کشمیر کو حل کرائے، مقبوضہ جموں کشمیر وچ خون ریزی کو بند کرائے۔ مودی اور اس کے مددگاراں کو کشمیریاں دے ہر حق کو پامال کرنے دیتے سزا ملنی چاہیے۔